ویسے نا ثنا، بڑی عقل آلی چھوہر ایں۔ پر جدوں دی شادی کیتی اے نا، او وی نامرد نال، تے تیرا عقل جیہڑا اے نا، میں آہندی آں پتہ نہیں کدے وگ گیا۔ توں مینوں ایہہ دس، تیری کوئی اپنی ذاتی زندگی ہے؟ نادیہ، میری بڑی سوہنی لائف جاندی پئی اے، میرا میاں ماشاءاللہ اتنا اچھا اے۔ تے نالے توں مینوں اک گل دس، توں میری انی قریبی اچھی دوست ہو کے بچپن دی، تے توں مینوں انج دیاں گلاں کردی پئی ایں؟ میں تیرا مستقبل اچھا ویکھنا چاہندی آں، سمجھ آئی نا، نہ کہ خراب۔ تے توں بھاویں میریاں گلاں دی کاوڑ وی کر جاویں نا، میں تینوں ایہو ہی آکھنا اے کہ توں اپنی زندگی آپ تباہ کیتی کھلوتی ایں۔ کوئی ہور رشتہ ویکھ کے، کوئی چنگا جیہا چھوہر ویکھ کے اوہدے نال شادی کر، نامرد چوں کی کڈھوں اے؟ یار، تینوں ایہہ کیوں گل اچھی نہیں لگدی پئی؟ جدوں مینوں کوئی اعتراض نہیں تے تہانوں کیوں اے یار؟ توں مینوں ایہہ دس، تیری خواہش نہیں بھئی کل نوں تیتھے بچے ہوون، تیرے بڈھاپے دا سہارا بنن، یا ایویں ہی ساری زندگی توں ودیا رہنا اے؟ گل سن میری، اولاد دی تے شوق ہر کسے نوں تینوں پتہ ہوندی اے۔ جے اگر بس کر، مینوں پتہ لگ گیا اے جتنی اک تینوں اولاد دی شوق اے۔ یار، توں تاں ہر ٹائم جس ٹائم we آندی ایں، اسے دے بارے کوئی گل کردی رہندی، کوئی ہور وی۔ میں ثنا، جتنی دیر میری زندگی اے نا، میں تیرے نال ایہہ گلاں کردیاں رہنا۔ میں تینوں سدھی لین تے لیانا اے انشاءاللہ تعالیٰ۔ میں اپنے آپ نال وعدہ کیتا ہویا اے۔ تے میری وی گل سن لے، میں احمد شیر نوں نہیں چھڈ سکدی، کدی وی نہیں چھڈ سکدی۔ جی ہاں، احمد شیر نوں نہیں چھڈ سکدی، واقعی توں نہیں چھڈ سکدی، پتہ اے مینوں تیرا۔ یار، کی کڈھوں ایہدے چوں؟ صرف سون تے ڈٹھی پئی ایں۔ تے ہور کی اے؟ او صحیح نہیں ہوندا سون دی گل؟ اے ویکھ، اللہ دا ناں ای، او کھوتے اگے بین وجاون آلی گل اے، سمجھ آئی نا؟ تیرے دماغ وچ، تیرے عقل وچ میریاں گلاں اج کوئی نہیں آونیاں۔ لیکن انشاءاللہ تعالیٰ جدوں ثنا کوئی وقت آیا نا، تے توں آپ سوچنا اے، توں پٹنا اے اپنے منہ تے، تے توں آکھنا اے بھئی نادیہ میری بہن صحیح مینوں آہندی آ۔ نادیہ، تینوں پتہ اے، احمد شیر میرے نال کتنا پیار کردا یار۔ بس کر نی تیرا پیار، ویکھی ودی آں میں تیرا پیار۔ ایہہ گلاں نہ مینوں اوہدے بارے چ کیتیاں کر، مینوں تاں دو اکھیں نہیں بھاوندا۔ مینوں ایہہ دس، توں ہر ٹائم میرے نال لڑن ہی آندی، کدی کوئی مطلب سہیلیاں آلی وی گل کر لئی کر، پتہ نہیں توں میرے میں نہیں تیرے نال سہیلیاں آلی گل کردی، میں تیرے نال اودوں سہیلیاں آلی تے اودوں بہناں آلی گل کرنی اے جدوں توں میری گل مننی۔ ہن میرے او ایڈا سوہنا چھوہر اے، او داؤد، او تیرے مگر مردا ودا اے تے توں کسے نوں لفٹ ہی نہ کرویندی۔ خدا دا ناں اے، خدا دا ناں اے یار، میری شادی ہوئی ہوئی اے، میں کیوں کسے نوں لفٹ کراواں؟ اوہدے کولوں طلاق اج وی لے لویں نا، تے کسے پاسے دی رہ جاسیں۔ جے اگر نہ لیسیں، تے تیری ساری زندگی روندیاں گزر جانی اے۔ مڑ پتہ کی کریں، لوکاں دے بال چا کے اپنی جھولی وچ پا لویں۔ آپ تاں توں جمنے کوئی نہیں، نہ ہی تیرا گھر والا اس قابل اے۔ کوئی نہیں، میں لے لیساں، ہسپتال چ لے لیساں، ایہہ کیہڑا مسئلہ اے؟ شرم تاں نہیں آوندا پیا؟ ڈب کے مر جا۔ تیرے نال کھپنا، تیرے نال گل کرنا فضول اے۔ میں جاندی پئی آں۔ یار۔ توں جان تے تیرا بہہ صحیح نا، چاہ بنائی نی چاہ۔ میں لعنت وی نہیں کردی، نہ تیرے تے، تے نہ تیرے ہتھاں دی پکی ہوئی چاہ تے۔ نادیہ، کی اے یار، ہر ٹائم لڑدی ہی رہنی ایں۔ بس کیتی کرو۔ کی ہویا؟ بسم اللہ، بسم اللہ۔ کی حال اے؟ اونج تاں مینوں شرم آوندا تینوں اپنا بھنویا سدن لگیاں۔ نادیہ۔ بکواس نا بند کر۔ توں کی چاہندا ایں وے؟ کرن دے۔ ایہہ دس توں کی چاہنا ایں؟ او توں تاں کسے کم دا نوں نامرد جیہا، کم از کم ایندی تاں زندگی سدھرن دے۔ توں اینوں اچھا مشورہ دے بھئی اگاں شادی کر لا، اپنے ہتھاں نال وی مرد تاں کروا چھڈ دے، پر توں کیسا مرد ایں؟ تیری اپنی زندگی تاں کسے کم دی ہے کوئی نہ، ایندی تاں نہ خراب کر۔ نادیہ، میں اونوں کدی منع کیتا اے؟ اونوں روکیا اے؟ او اپنا فیصلہ کر سکدی اے اپنی زندگی دا۔ کر سکدی اے۔ نہ اس تے ماں اے، نہ پیو اے۔ اسی بہناں، اسی سہیلیاں اے، اساں ہی اونوں سدھا مشورہ دینا اے۔ نادیہ، گل سن یار۔ توں چاہندی ایں کہ میں ایندے کن آپ نواں سوٹ کے لے کے آواں تے توں سوٹ کے نہ لایا، توں چپ کر کے نا سائیڈ تے ہو جا، کیونکہ توں تاں ٹھیک ہونا کوئی نہیں، تیرے بھاویں 50-100 علاج ہو جاون۔ جدوں ثنا مینوں آکھیا نا سائیڈ تے ہو جا، تے میں سائیڈ تے ہو جاساں۔ نادیہ۔ ثنا تاں تیرے نال بہوں پیار کردی اے، ثنا نوں تاں تیرے نال عشق اے، ثنا تاں تیرے توں علاوہ کسے نوں سمجھدی ہی کجھ نہیں۔ نادیہ، توں انج کر۔ بکواس نہ میرے نال کر۔ توں جا تے میں تھوڑی دیر تک تیرے میں جاندی پئی آں۔ تے دوبارہ امید رکھیں واپسی میرے آون دی۔ تے میں نا تینوں ساری زندگی کوسدیاں رہنا انجے طرح۔ تے اپنے نا عقل وچ کوئی گل پا لا۔ اچھا ٹھیک اے، جا یار، میں تیرے لم نہیں آؤں۔ ہتھ نہ لا مینوں۔ آ سوہنے گھر والے نوں ہتھ لا۔ کسے نہ کم دا، رن جئی۔ احمد شیر، میری گل سن۔ توں نا اس دیاں گلاں دا نا، مطلب، اچھا، مائنڈ نہ کریے، او ہے ہی انج۔ میں مائنڈ کردا پیا؟ میں تینوں کوئی گل کیتی؟ مطلب، میری او دوست۔ جدوں تیری ذات میرے نال کدی نہیں گل کیتی، دوآ کوئی جویں مرضی گل کردا رہوے، کرے پیا۔ نالے وی ویسے وی سچ کڑوا ہوندا ہے تے او سچ ہی بولدی پئی ہے۔ میں ہن توں وی اس جو تینوں خوشیاں دینیاں نیں، نہیں دے سکدا پیا۔ مینوں انہاں خوشیاں دی کوئی نہیں لوڑ، مینوں بس تیری لوڑ ہے تے توں نا۔ ثنا، نہیں، ایہہ زندگی اس طرح نہیں چلنی جویں توں چلا رہی ہیں۔ توں کیہڑی میری دی سوہنی سنکھی ہے، جبکہ پتہ ہے بھئی ایہہ ساڈی جیہڑی ہے نا لائف، ایندے وچ او خوشیاں تینوں نہیں مل سکدیاں جو اک عورت چاہندی ہے۔ احمد شیر، توں کیوں نہیں اس گل نوں سمجھدا؟ مینوں کجھ وی نہیں چاہیدا، صرف توں۔ بس چپ کر۔ میری طرفوں تینوں کھلی آزادی ہے۔ توں جس ٹائم مینوں حکم دینا نا، میں تینوں آزاد کر دینا۔ بس کر یار، بس کر، حد ہوندی ہے یار۔ جدوں میں نہیں کردی پئی، توں کیوں ایہہ گل کردا ہے؟ توں وی اس دے نال ہی رل گیا، توں وی میری سہیلی بنی کھلوتی ہے۔ اچھا، ٹھیک ہے۔ ہن اج توں بعد ایہو جہی میرے نال گل نہ کریں تے بہہ، میں چاہ بنا کے لے آنی تیرے کول، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اتنی بے عزتی توں برداشت کر سکدی ہے، میں تاں نہیں کر سکدا۔ کم از کم میری اکھیں دے سامنے تینوں کوئی گلاں کرے، ایہہ میری برداشت توں کم باہر ہے۔ تے میں تے ثنا تینوں چار واری آکھی کھلوتا اگے وی، تینوں اولاد چاہیدی ہے جو کہ میرے چ کدی ہو نہیں سکدی۔ تے توں آزادی حاصل کر لے میرے کولوں، لیکن توں ہے کہ میری سندی مندی نہیں پئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ہاں جی۔ مسیر، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک، شکر ہے، توں سنا، ٹھیک ہے؟ میں وی ٹھیک، اج تاں میں بالکل ہی ٹھیک ہاں جی۔ توں میری خیر مہر پچھدی پئی ہے۔ میری گل سن، تینوں ہک گل کریندیاں مینوں عمر گزری کھلی ہے۔ او مینوں توں ایہہ ہک گل تے میں حیران ہاں، مینوں سمجھا چا، میرے وچ ایسی کمی کی ہے؟ میں سوہنا کوئی نہیں، میرے کول گھر بار کوئی نہیں، پیسے کوئی نہیں، تے اس نامرد چوں توں کڈھنا کی ہے؟ میں تینوں عزت دیونا چاہنا، میں تیرے نال شادی کرنا چاہنا، توں اس کولوں جان چھڑا۔ مسیر، توں مینوں ہک گل تاں دس، ایہہ گل توں مینوں اگے وی ہزار واری کر چکیا ہے، تے تینوں میں ہکو جواب دینی ہاں کہ جتھے مینوں احمد شیر ہے نا، اوتھے دنیا دی کوئی شے وی نہیں ہے۔ سمجھ آئی ہے نا؟ احمد شیر، احمد شیر، احمد شیر۔ او تینوں او کیوں اتھے؟ توں مینوں ہک گل دس، اوہدا اتنا تیرے دل دے وچ رتبہ کیوں ہے؟ او جو پورا مرد ہی نہیں، میں تے اس گل تے حیران ہاں۔ یار، اس گل دا مینوں نہیں اعتراض، تینوں کیہڑی شے دا اعتراض ہے؟ او مرد ہے، نہیں مرد ہے، مینوں اس نال پیار ہے، او میرے نال پیار کردا ہے، میری تے مینوں تیرے نال پیار ہے، تینوں جویں اس نال پیار ہے، مینوں تیرے نال پیار ہے، میرے پیار دی کوئی قدر ہی کوئی نہیں۔ لیکن مینوں تیرے نال پیار کوئی نہیں۔ مسیر ہے توں میرا، سیانا بن۔ او مسیر، بہوں سکا رشتہ ہوندے، توں اس گل نوں سمجھ، میں تینوں پھلاں رکھیساں اکھیں تے بہا کے۔ مینوں اس گھر وچ وی کوئی کمی نہیں تے نہ ہی اس میاں وچ۔ جیہڑا تاں او گھر ہے، میں ویکھیا ہویا گھر سوہنا۔ پھوڑے مریندی ودی ہونی ہے، اک گوہے تھپیندی بیٹھی ہونی۔ تے کی ہے؟ او میں تے نوکری رکھ کے دیساں۔ تے یار، کردی ودی ہوندی آں تے میرا اپنا مال ہے، میں کردی پئی آں تے کوئی اعتراض ہے؟ میں کسے دا تے نہیں نہ کردی۔ تے اگر توں سردارنی بن کے رہویں تے نوکر کریندے ودے ہوویں تے توں انہاں ہتھوں کم کراویں، او ٹھیک ہے یا اپنے ہتھ گوہے چ گھتیں، او ٹھیک ہے؟ ہاں، او ٹھیک ہے، میں اپنے ہتھاں نال کردی آں، آپ کردی آں، مینوں او پسند ہے۔ مینوں ہک گل دس چا، میرے وچ ایسی کمی کیہڑی ہے؟ یا او میتھوں سوہنا ہے، او میتھوں ہٹا کٹا ہے، اوہدے کول پیسہ ڈھیر ہے میتھوں، وجہ کی ہے؟ توں میری قدر کیوں نوں کردی، مینوں دس۔ یار، توں کیوں نوں داؤد ایہہ گل سمجھدا کہ مینوں تیرے نال محبت یا تیرے نال کوئی دلچسپی نہیں ہے؟ میرے واسطے سارا کجھ جو ہے، میں اسے گھر وچ جینا، اسے گھر وچ مرنا۔ میرے واسطے جو کجھ ہے، صرف احمد شیر ہے۔ اور تیرے دماغ وچ ایہہ گل کیوں نہیں پمدی؟ تے کیونکہ میرے دماغ وچ ہکا گل ہے کہ میں تینوں پیار کرنا اور تینوں میں حاصل کرنا چاہنا۔ مڑ ایہہ نا تیری بے وقوفی ہے، ایہہ اپنے دماغ وچوں گل کڈھ چا۔ تے رہ گئی باقی دوسری گل، توں میرا مسیر ہے، میں تینوں ہر ویری پیار نال نہیں سمجھانا، تے میرے رستے چ اج آیا، دوبارہ نہ آویں۔ تے احمد شیر دے بارے میں دوبارہ گل نہیں سننی۔ میری گل سن، میری گل سن، میں اس نوں کائی گال کڈھی ہے؟ میں تینوں صرف ہک آئینہ وکھیندا پیا، ہک حقیقت وکھیندا پیا۔ تے دوئی گل جیہڑی اے، توں آکھدی پئی کہ توں میرے رستے چ ہزار ویری آیا، میں مڑ وی ہزار ویری آونا۔ میں مردے دم تک، آخری ساہ تک کہ میری ہکا کوشش ہونی ہے کہ توں میری ہو جاویں۔ داؤد، ایویں دا پیا۔ منت کردی آں، ریکویسٹ کردی آں تینوں کہ اس گل نوں چھوڑ دے، اس قصے نوں ختم کر دے۔ میرے دل وچ تیری واسطے کجھ وی نہیں ہے، ٹھیک ہے؟ اگر توں پیدا کرنا چاہویں تاں کجھ نہ کجھ آ سکدا ہے۔ توں میرے بارے سوچ تاں سہی۔ میں کیوں پیدا کرنا چاہواں؟ میرا گھر والا ہے، میرا گھر ہے، سب کجھ ہے، میں کیوں پیدا کراں؟ گھر والا، او گھر والا ہے؟ صحیح ہے۔ یار، اے ویکھ، منت تیری کرینی آں، اس دے بارے نہ گل کر تے میرا راہ چھڈ، میں جاون دے۔ راہ تاں تیرا میں ساری زندگی کوئی نہیں چھڈنا، اس گل دی تاں تینوں بھل لو۔ تے میری وی ایہہ ضد ہے، بھاویں میں تینوں حاصل کرن کن کسے حد تک گرنا وی پیا نا، میں تینوں دسیساں کہ میں کیہڑی شے ہاں۔ اللہ سوہنیا، چنگیاں چنگیاں شکلاں بنا کے تاں وچ کیہڑیاں کیہڑیاں۔ السلام علیکم۔ ہاں بھتریا، بیٹھا ہے؟ ٹھیک ٹھاک۔ سنا، ٹھیک ہو؟ شکر اللہ دا، ادھر آ جا۔ چاچا سنا، طبیعت؟ بس شکر الحمدللہ، اللہ دیاں خیریں ہن۔ پر جیہڑیاں گلاں میں ویہندا ودم نا، او برداشت توں باہر ہن۔ کی ویہندے ودے ہو؟ بہوں انھا بھروسہ کردا نا اپنی سوانی تے۔ ہاں جی، کوئی شک نہیں ایندے چ۔ تے اج جو کجھ میں ویکھیا ہے، اوہدے وچ وی کوئی شک نہیں۔ کی چاچا ویکھ لیا امی نوں کردے نال توں؟ ویکھیا ہے، اوہدا مسیر نہیں داؤد؟ ثنا دا؟ ثنا دا۔ ہاں۔ اوہدے کول کھڑی ہوئی آہی تے بڑیاں گپاں تے بڑے ہاسے تے بڑے مذاق تے بڑے انج خوش کھڑے آن۔ عجیب گل ہے، تہاڈی تے گل سن کے مینوں یقین ہی نہیں ہوندا پیا کہ ثنا تے مڑ او اپنے مسیر کول کھلوتی ہووے تے ایڈی خوش تے گپاں تے، مطلب کوئی اس طرح دا چکر میرے دماغ وچ گل اے نہیں بندی پئی۔ یقین میرا پتر تینوں ہووے جس بارے توں گل سوچیں تاں۔ چاچا، ہیں؟ میں ازمائی بیٹھا نا، کیونکہ ایہو جہے مرد، تیرے بھتریے ورگے مرد نالوں عورت 6 مہینے نہیں کڈدی۔ اور اونوں کتنا عرصہ ہو گیا ہے، او چیزاں برداشت وی کر رہی ہے اور او بندیاں دا منہ وی اگوں بند کردی ہے۔ تے مڑ داؤد نال ایں طرح اوندا کھلوونا، بہنا، اٹھیونا، میری کوئی سمجھ ہی نہیں چاچا گل آندی پئی، اے کی چکر ہے؟ ایڈا انھا بھروسہ کرنا، اے وی چنگا نہیں ہوندا۔ کجھ اکھیں کھول کے رکھنیاں پوندیاں۔ پر میرا خیال ہے کہ توں اکھیں بند کر کے رکھی ہوئی ہیں۔ تینوں کوئی گھر دا خیال نہیں، کوئی سمجھ نہیں تینوں۔ چاچا، کی آکھ سکدا میں ہن؟ میں زندگی دے وچ پہلی واری اس طرح دی گل سندا پیا ثنا دی۔ میں تے کدی سوچیا ہی نہیں کہ ثنا اس طرح دا قدم اٹھیسی گئی، جبکہ اونوں میں آکھیا ہویا، اونوں میں آزادی دتی ہے کہ جدوں ہی تیری خواہش بنے نا کہ نہیں، ہن توں میرے نال نہیں رہ سکدی، میرے کول طلاق لے لویں، میں باعزت طریقے نال تینوں طلاق دیساں گیا تے توں اپنا نواں گھر وسا لویں۔ جدوں ہک بندہ اس حد تک اختیارات اوندے کول دے چھڈدا ہے تے مڑ ایہو جی گل کرن لگیا، میرے خیال وچ اونوں سوچنا چاہیدا ہے، کیونکہ میری وی عزت ہے۔ بے شک ٹھیک ہے، ایہہ قدرت دا نظام ہے، قدرت دے ہتھی ہے سارا کجھ، لیکن کوئی جیڈا ہی کوئی رہیا کھیا ہویا ہے نا، اوندی عزت تے ہے نا۔ او میرا پتر، انہاں چیزاں توں نہیں سمجھدا۔ او جویں آہندے نا بھئی سائیاں کدائیں تے ودھائیاں کدائیں۔ تینوں مطمئن کرن واسطے تیرے نال پیار سلوک ہے۔ او گلاں کدائیں ہور دے پئیاں ہوندیاں نے۔ پر آپے توں سمجھ جاسیں گیا۔ ٹھیک ہے۔ آ گئی۔ ہاں مشیر، تے چاچے نوں کی بنیا؟ کیویں میرے ول ویندا پیا؟ خیر آ سو؟ چاچے نوں چھڈ توں کدے گئی آ؟ میں تے باہر گئی ہاں۔ باہر کدے گئی آ؟ یار، موٹر ویکھن گئی ہاں۔ میں آکھیا کہ ہن پمپ تے ضرور کپڑے دھونے، موٹر تے جا کے دھو لیساں۔ موٹر تے درمیان دے رستے دے وچ کہیں دے نال بیٹھکاں لگیاں ہن تیریاں؟ بیٹھکاں لگیاں؟ توں مینوں ہک گل آ مشیر دس، توں اپنی گل کر کہ توں میرے نال کی گل کرنا چاہندا ہے، اس توں بعد تینوں میں داؤد کول کی کردی پئی آ؟ اچھا۔ ایہو تیرا کارنامہ ویکھ کے تے مینوں او دس گیا۔ ثنا، جدوں تینوں میں کھلی چھوٹ دتی ہے کہ ثنا، تینوں اگر کوئی لڑکا پسند ہے یا توں اگر شادی کرنا چاہندی ہے تے توں مینوں آکھ، میں تینوں طلاق دے چھڈدا، تینوں میں آزاد کر چھڈدا۔ تے مڑ میرے نکاح چ ہو کے تے تینوں ایہو جی حرکت، پرائے مرد کول کھلوون دا کوئی تک بندا ہے تیرا؟ ہاں مشیر، ویسے بڑی افسوس والی گل ہے کہ توں میرے بارے ایہو جی سوچ رکھدا ہے۔ تینوں اتنا وی میرے تے یقین کوئی نہیں۔ جو تینوں چاچے دسیا یا جو چاچے تینوں سمجھایا نا، ایسی گل کوئی وی نہیں ہے۔ سمجھ آئی ہے نا؟ مطلب میں کھلوتی ہاں اس کول، اس میرے راہ تے آیا، اس مینوں بلایا ہے۔ او اوہی گلاں کردا پیا جیہڑے باقی لوگ مینوں گلاں کردے نے، تے میں اس نال اوہی گل کیتی ہے کہ او میرا میاں، جتھے مینوں او، اتھے دنیا دی کوئی شے وی نہیں ہے۔ سمجھ آئی ہے نا؟ تے ایویں کسے دیاں گلاں سن کے او کیوں ایہو جیاں گلاں کردا؟ کیونکہ او میرا مسیر ہے، تینوں اس گل دا نہیں پتا۔ او بچپن توں لے کے ہن تک میرے نال محبت کردا، لیکن میں نہیں کردی۔ محبت کردا؟ ہاں جی۔ داؤد تیرے نال محبت کردا ہے۔ ہاں احمد شیر، میں تینوں کدی دسیا نہیں ہے؟ میں تے نہیں کردی، میں تے تیرے نال کردی ہاں احمد شیر۔ اگر مینوں اس نال ہوندی تے میں شادی وی اس نال کر سکدی ہاں۔ تینوں ایہہ کیوں نہیں گل سمجھ آئی؟ اگر توں کرنا چاہندی ہے اوندے نال، او تیرے نال اتنا پیار کردا ہے تے ثنا ٹھیک ہے، مینوں کوئی اعتراض نہیں۔ بس ایہو ہی گلاں میں تیرے منہ چ جدوں وی سندی ہاں، بس ایہو ہی۔ توں تاں مینوں لگدا توں میرے توں تنگ ہے۔ ایسی گل نہیں ہے ثنا، میں کی کراں؟ میں ایویں تینوں کیوں بنھ کے ایتھے بوہے تے باہر رکھاں؟ ایسی گل کوئی وی نہیں احمد شیر، میں بنھ کے نہیں بیٹھی ہوئی، میں بہوں خوش ہاں تیرے نال۔ مینوں دنیا دی ہور کوئی شے وی نہیں چاہیدی۔ میں مرنا وی تیرے نال ہے تے جینا وی تیرے نال ہے۔ مینوں خوش کرنا چاہنی ہے، توں خود کوئی نوں خوش۔ تیریاں خوشیاں مر گئیاں ہوئیاں نیں، صرف توں مینوں خوش ویکھنا چاہنی ہے۔ احمد شیر، تے میری خوشی دے مگر توں خود نوں قربان کر رہی ہے۔ احمد شیر، انج دیاں گلاں نہ سوچیاں کر، میں تیرے نال بہوں خوش ہاں۔ میں تینوں کیوں تیرے مگر انج کرنا؟ توں مینوں ایہہ دس، توں میرا گھر والا ہے تے مینوں دنیا دی ہور کوئی شے وی نہیں چاہیدی۔ سوری، چاچے دی گل توں کوئی، میں ایویں عجیب جیہاں گلاں سوچن لگ گیا۔ نہیں یار، توں میرے کول معافی نہ منگ۔ تے چاچے وی شاید اس جو ویکھیا، اس اپنی جگہ تے ٹھیک گل تینوں کیتی ہوسی، لیکن ایسی گل کوئی وی نہیں، ٹھیک ہے نا؟ دوبارہ نہ سوچیں۔ اچھا، آ جا گھر آ۔ کی بننا ہے بیچارے احمد شیر دا؟ کافی شودہ علاج وی کیتی کھلوتا ہے، حل کوئی نہیں سو نکلدا پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ تے ہاں دے بارے گل سوچدا بیٹھا ہوں اک۔ ہور سنا، طبیعت شبیعت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہاں۔ کی یار سوچدا پیا؟ کوئی نہیں، بس ایہہ ہے، تیری مرض دے بارے سوچدا بیٹھا ہوں۔ میں آکھیا بڑا علاج وی کیتی کھلوتا ہے، بڑا بنے وی آ۔ حل کوئی نہیں نکلدا پیا۔ حل تاں ختم ہو گئے نا ہے، جب کہ تینوں پتہ وی ہے، مڑ سوچن دا کوئی فائدہ؟ ہن توں مینوں کتے آکھیں وی نا بھئی فلانی پاسے فلان کریندے تے دھیگان کریندے تے ایہہ کردے تے او ٹرائی کردے۔ چ جے میں بہوں ہاں۔ نہیں، نہیں، نہیں۔ حل نکل آوے۔ فائدہ ہی کوئی نہیں۔ آخر تیری جوان سوانی ہے، گھر بیٹھی ہے، او بیچاری دل تے کی بیتدی ہوسی۔ تیرے کول میں آصف آیا۔ سدھی گل ہے بھلا۔ میں اس حل واسطے آیا بھئی انج ہے بھئی میں کدوں تائیں اونوں قربانی دا بکرا بنائی رکھاں؟ گل ایہہ ہے بھئی اوروں پروں وسیب اونوں چوکاں دیندا گتی، کدی کوئی کیویں گل کریندا، کدی کوئی کیویں گل کریندا۔ تے ہک دینہہ او بدظن ہو کے، جیویں ہن میرے نال پیار محبت کردی ہے، او بدظن ہو کے چھڈے۔ اس نال بہتر نہیں کہ مینوں اون دے بارے کوئی نہ کوئی لائحہ عمل کرنا چاہیدا ہے، کوئی نہ کوئی سوچنا چاہیدا ہے؟ تے توں ہن طلاق دے چا، کوئی اگاں پراں کوئی سوانج کر لیسی۔ آصف یار، اس پاسے میں جدوں ہی گل کردا ہاں، میرا منہ ہی بند کر چھڈدی ہے۔ آہندی خبردار ایہو جی گل نہ کریں۔ ہن توں ہے میرا لگدا تے توں بھرا ہے۔ میری تاں نکی موٹی جو وی گل بات ہوندی ہے، تیں نال ہوندی ہے۔ توں مینوں دس بھئی اس عورت نوں میں کی حساب کتاب لاواں بھئی ایہہ اپنے حساب کتاب وچ ہو جاوے تے ایہہ کوئی نواں اپنا نظام سوچے۔ مینوں چھڈن والی گل تاں مڑوں کردی ہی کوئی نہیں ہے۔ تیرے کول اس واسطے آیا باؤ، سدھی گل ہے۔ ایہدا اک بڑا چھوٹا جیہا حل ہے۔ انج پتہ ہی کوئی نہ، جیویں سیانیاں دی اکھان بنیا نا، بھئی سپ وی مر جاسی تے لاٹھی بچ جاسی۔ توں نا کجھ ٹائم واسطے نا سائیڈ تے ہو جا، یعنی کہ اوندی نظراں چ انج لگے بھئی احمد شیر جیویں میرے نال ہا ہی کوئی نہ۔ ساتھوں پچھو یا الیکس لے کر کو پچھسو، کیہڑے ساڈے تیرے نال اٹیچ ہیں، ساریاں نوں سمجھا لیساں بھئی تساں ایہہ گل کرنی ہے بھئی احمد شیر اتھے ہن نہیں رہیا۔ جو وی بہانہ بناونا، کوئی نہ کوئی بہانہ بنا لیساں۔ او اس طریقے نال جدوں توں اوندی نظراں کوں سائیڈ تے ہو جاسیں نا، ختم ہو جاسیں، آہستہ آہستہ، آہستہ آہستہ او تیتھوں سائیڈ تے ہو جاسی۔ وقت دے نال نال او وی چلنا سکھ جاسی۔ اگاں کوئی اپنا قدم اٹھیسی۔ ہاں، تیری گل سمجھدا پیاں بھئی، ہک چیز اکھیں دے سامنے ہے تے ظاہری گل ہے، اس دا پیار، اس دے جذبات، او اوویں تازے رہندے نے۔ بالکل اوویں۔ تے جدوں ہک بندہ اکھیں توں دور ہو جاوے، نویں نویں دنیا بندہ ویہندا ہے، تے مڑ ظاہری گل ہے، جیہڑا اکھیں توں دور ہووے، اوندے خیالات کم ہو جاندے نے، تے جیہڑا اگوں ہووے، اوندے واسطے خیال ودھن لگ جاندے نے۔ ایہہ تیری گل مینوں پسند۔ کلا گھر ہے، او کتنا تک کلے گھر ہے، بس کلا گھر تے تینوں پتہ کھاوݨ آ جاندا ہے۔ بھائی، سدھی گل ہے، میں کیہڑیاں ہن اتھے گلاں کرن والیاں نا، اونوں سارا جہان چکن والا، ٹھیک ہے نا؟ او توں اینج ہے، تے توں اینج ہے، تے فلان ہے۔ بھائی، اس گلاں سن کے وگ جانا ہے۔ میرے کول بیٹھی ہے، مینوں ہی اوندے لگدے لیندے اور اوپر چوکاں دیندے نا۔ میاں، توں اوندی جان کیوں نوں چھڈیندا پیا؟ توں اوندا چوکا کیوں نوں چھڈیندا پیا؟ توں چھوہر دا کل کڈھیا ہویا، توں فلان کیتا ہویا، دھیان ہویا۔ جدوں میں چھڈ دیساں، ایہہ گل تاں مینوں ہی نہ لبھسی نا بھئی یار، او آکھسن بھئی توں خود غرض انسان ہے، صرف اپنے بارے سوچدا پیا، او کیری دے بارے نہ سوچیا۔ باقی ایہہ توں سائیڈ تے ہوویں نا، او اگر اپنا کوئی قدم اٹھیسی، باقی طلاق دا وی کوئی سین کرساں وچ تیرا۔ یعنی کہ اے تیری گل جیہڑی ہے نا، سائیڈ تے طلاق شو کرساں، بھئی احمد شیر پہلے تینوں دے کے چلا گیا اے۔ اسے یعنی کہ پہلے سوچیا ہے کہ میں ہن طلاق دینی ہے، تے حادثہ تاں پھر اج جدوں میں اس توں ڈرونا ہے نا تے سائیڈ تے ہونا۔ اگلا کھاتہ میں بڑا کر لیساں گیا۔ انج ہفتے ڈیڑھ توں بعد چپ کر کے گل چھڈساں گیا۔ آپے مڑ کیویں آہندے نا، بے شک نفرت ہی کیوں نہ ہو جاوے سو، لیکن اوندی اپنی زندگی تاں بندی ہے نا۔ بالکل، اے بالکل ٹھیک ہے۔ توں نا ایندا کوئی نہ پچھے لگ گو۔ تے جلد توں جلد اے توں نا اس طرح۔ ٹھیک ہے بھلا، میں جانا جو نماز دا وی ٹائم ہویا کھلوتا، اذاناں ہوندیاں پئیاں۔ اوکے۔ احمد شیر نوں آکھیا، توں پٹھے لے آ تے میں اے گوہا اوجھ لینی آں۔ واہ! صدقے، صدقے ریٹھنیے صدقے۔ میں اللہ جاندا بہوں خوش ہوندا جدوں توں پھوڑا مار، ساری زندگی اے پھوڑے مار دینی، بہوں کھا دیونیاں نے۔ کی کتے والی بھوں کڈھ لئی اوندے نال، خیر ہے؟ کدی سوہنا ہی بولنی ہے۔ اللہ جاندا سوہنی وی ہے، نخریلی وی ہے، شرمیلی وی ہے، تے بہوں چنگی عورت ہے۔ تے توں مینوں اے دس، او تیری کیہڑی بڈ گئی ہے شالا بڈھی جناب چوں؟ او نامرد نال شادی کر کے تے توں پھوڑے دیندی ودی، اس دے وچ کی کھٹوں میں؟ وے، اپنی نا بکواس بند رکھی کر۔ سمجھ آئی نا؟ میرے گھر والے دے بارے ایہو جی گل نہ کیتی کرو۔ نہیں، میں کیوں کرنی ہے؟ او، میں تاں تینوں ایہہ گل پیا کرنا، اللہ دے بندیا، خیری میری سلجھی ہوئی عورت آں، تے کیہڑے پٹاک تے پئی ودی، پھوڑے اگلے مریندے نے، بوکرا دی ویندے، پلے تاں اوہدے شے کائی نہیں۔ وے تینوں میں ہک واری آکھیا، میرے گھر والے دے بارے ایہو جی بکواس نہ کیتی کر، سمجھ آئی ہے نا؟ او میرا گھر والا کرو، نہیں نہ بڑ، جو وی ہے، مینوں اعتراض نہیں تے تینوں کی مسئلہ ہے؟ مینوں کوئی مسئلہ نہیں، میں تاں خوش ہونا، میں تاں نا ساری زندگی ایہو ہی کرنا ای۔ ہور تاں بال بچے کوئی نہیں چاونے۔ میرے نال پرنی دیو نا، تے شہزادے چا کے کھڑا ہوئے آ۔ شکل ویکھ اپنی، اپنی سوہنی شکل ویکھ، نمونیا، میں تیرے نال پرنیونا ہے۔ تے اوہدے نال پرنیتی؟ ہاں، شرم نوں۔ تیرے چ بڈ گئی ہے۔ تے یقیناً گل جدوں بڈن لگے تاں ملاح وچ ہوندے۔ وے، اے ویندا پیا، مگروں لے جا تے میں پھوڑا تیرے سر وچ مار کے نا تے نہیں، نہیں، پھوڑا نہ ماریا کر۔ میں جدوں توں ہتھ لینی ہے نا، میرے اللہ جاندا لوں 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 کھلا ہو جاندا۔ چل نکل، نکل، نکل پراں۔ بدتمیز ہے، نہیں تاں تمیز ہی کوئی نہیں نے۔ جدوں مینوں نہیں مسئلہ تے انہاں لوکاں نوں کی مسئلہ ہے؟ بے وقوف جیہا جنگلی۔ پتہ نہیں، پورا ہفتہ ہو گیا، احمد شیر وگ کدے گیا، نہ دسیا ہی سو، نہ پچھیا ہی سو۔ انج کدے گیا تاں نہیں ہے، پتہ نہیں کدے وگ گیا، سمجھ نہیں آندی پئی۔ میرا پتر، میں تینوں دسدا کدے گیا۔ کدے گیا چاچا؟ احمد شیر دبئی وگ گیا۔ دبئی وگ گیا؟ ہاں۔ چاچا، ایہہ کی گل کردا پیا؟ او دبئی کیویں جا سکدا ہے؟ تے مینوں دس۔ اس چیز دا مینوں وی نہیں پتا، لیکن مینوں پتا لگا کہ او دبئی وگ گیا۔ چاچا، تیرے نال کسے مذاق کیتا ہونا، او دبئی کیویں جا سکدا؟ مینوں دسے پچھے بغیر، تے مینوں کیندے آسرے تے اس چھوڑ کے دبئی جانا ہے؟ نہیں، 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 مینوں کسے پکے بندے دسیا، میں غلط نہیں آکھدا پیا تینوں۔ چاچا، اگر ایہہ گل سچی ہے تے احمد شیر بہوں میرے نال غلط کیتا ہے۔ میں کتنا اس نال پیار کردی ہاں۔ میں دنیا دیاں گلاں سنیاں، میں کسے دی کوئی گل اپنے ذہن تے نہیں رکھی، لیکن او مینوں چھوڑ کے کیویں جا سکدا دبئی؟ لیکن میرا پتر، ہک گل دا مینوں وی بہوں افسوس ہے کہ میں تیرے بارے غلط سوچیا ہی، لیکن مینوں نہ پتا کہ اتنا تہاڈا پیار ہے، اتنا تسی ہک دوئے نوں چاہندے ہو، تے اس اچھا تاں نہیں کیتا۔ ودے ہو گھر ہو؟ ودے ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے چاچا؟ ہے ٹھیک۔ اے کونسل نے کوئی کاغذ تہاڈے واسطے بھیجے۔ اے کی ہے؟ چاچا، میں دکھاؤ۔ ہیں؟ احمد شیر تینوں طلاق دے چھڈی ہے؟ نہیں چاچا، انج کیویں او مینوں طلاق دے سکدا؟ مینوں اس کیوں طلاق دینی ہے؟ ایہہ طلاق ہے۔ احمد شیر، ایہہ کی کیتا توں؟ احمد شیر، انج توں میرے نال کیوں کیتا؟ میں کیہڑا گناہ تیرا کر لیا ہے؟ میں ہر کسے دی گل سنی ہے، لیکن میں تینوں اپنے توں دور نہیں کیتا۔ ایہی ہوندا ہے۔ توں اپنے میاں تیرے نال پیار کردی ایں، لیکن اس تیرے نال اخیر تے کی کیتا ہے؟ ایہہ تاں میں وی کدی سوچ نہ سکدا بھئی ایہہ حرکت کرسی پیا۔ احمد شیر، ایہہ تینوں کیہ پٹی پڑھائی ہے، جس پٹی تے توں لگ گیا تے ایہہ کم کر چھڈیا؟ ٹھیک ہے، میں ذرا کم آندا پیا، اوکے۔ ہاں مشے، ٹھیک ہے، اگر توں اس گل تے خوش ہے، اگر توں اپنی خوشی توں ایہہ کیتا ہے تے ٹھیک ہے۔ بس جیہڑا توں کرنا ہے کر لے، لیکن میری محبت دا توں مینوں بڑا اچھا صلہ دتا ہے۔ خیر ہووے، اج بہوں خوش خوش نظر آندے پئے ہو۔ تے جے میں نظر آندا پیا، میرے اندروں وڑ کے توں ویکھدی نوں پئی، میری خوشی دی انتہا کوئی نہیں۔ او جس نوں میں ساری زندگی نمازاں وچ منگیا، جس نوں میں اس تک کوئی پیر دا دربار کسے دا نہیں چھوڑیا۔ اج او مینوں ملی اور ملی انج جیویں اگے اکھان بنیا ہویا ہے کہ اللہ جداں وی دیندا ہے، چھپڑ پھاڑ کے دیندا ہے۔ تے توں میری زندگی چ آ گئی ہے، میری خوشی دی انتہا ہی کوئی نہیں۔ تینوں ہن پتہ لگسی ہولو ہولو کہ میرا پیار تیرے کن کتنا مخلص اور میں تینوں کتنا دل وچ چاہندا ہاں، تینوں پتہ ہی نہیں لگ جاسی۔ صحیح ہو گیا، چلو۔ اج ویسے موڈ بڑا فریش فریش ہے، میرا دل ہے چلیے نہیں کدے کھا آئیے چاٹ مسالہ یا کوئی۔ چل چلے جانے ہیں۔ مینوں چھٹی ہے، چلو۔ چل آ جا، چلدے ہیں۔ چل۔ السلام علیکم۔ جناب، جناب امن شیر صاحب، کی حال ہے؟ خیر ہے بھائی جان۔ بڑے اس آکھیا دے بعد میرا بھرا مینوں ملیا ہے۔ بس مڑ تینوں پتہ۔ بھرا ہے میرا امن شیر۔ داؤد، توں امن شیر نوں جاندا ہے؟ چنگے طریقے نال امن شیر۔ امن شیر، توں تاں دبئی ہے۔ دبئی۔ اے کوئی نہ، دبئی شبئی تھائیں آ۔ کیا آکھیا؟ کی مطلب اتھائیں ہے؟ کدے ہی نہ، بس تیری اکھاں توں دور ہونا چاہندا ہاں تے ہو گیا ہاں۔ کوئی کیوں، میرے پیار وچ کوئی کمی ہا؟ توں میری اکھاں توں دور ہونا چاہندا ہے؟ کملی ہے، تیرے پیار وچ کوئی کمی نہ۔ تینوں شاید اس گل دا کوئی نہیں پتا، اس تیرے پیار دی ہی قدر کیتی آ۔ امن شیر، مینوں ایہہ تیریاں گلاں ساریاں بکواس لگدیاں پئیاں، لیکن توں میرے نال چنگا نہیں کیتا۔ میرے پیار دا صلہ توں مینوں بہت اچھا دتا ہے۔ اک گل مینوں دس، اللہ پاک تہاڈی ہمیشہ جوڑی سلامت رکھے۔ ایہہ صرف پیار دی قربانی توں دے سکدی ہیں، ہور کوئی نہ دے سکدا۔ کیوں؟ میں کوئی گھٹ ہاں؟ توں میرے نال اتنی زندگی گزار سکدی ہیں اک پیار دی خاطر، تے میں اس پیار دی خاطر تیری زندگی کیویں برباد کر سکدا؟ تے توں وی اس the اس پلان توں شامل ہے؟ ہاں، کیونکہ میں داؤد دا پتہ لگا کہ او تیرے نال بہت زیادہ پیار کردا ہے، تے میں اینوں پرسنلی جا کے ملیا۔ جدوں میں، اس نوں پتہ لگ گیا کہ میں تینوں بہت خوش رکھ سکدا۔ امن شیر مینوں خود آکھیا۔ جدوں میں ایندیاں گلاں سنیاں نا، تے میں آکھیا اگر دنیا تے کوئی ثنا نوں خوش رکھ سکدا ہے، تے او واحد داؤد ہے، او رکھ سکدا ہے۔ اتھوں میں فیصلہ کیتا، میں غائب ہو گیا، تے اینوں میں آکھیا بھئی توں کوشش کر کے تے ثنا نوں میں اج تیرے نال کھلا نا، تے اس دی وجہ صرف اور صرف ہے میرا بھرا امن شیر ہے، جس دی وجہ توں مینوں میرا پیار ملیا۔ اور میں کوئی زبردستی نہیں کیتی۔ امن شیر مینوں خود ایہہ گل کیتی ہے کہ میں اس توں دور ہونا چاہنا تے توں اوہنوں اپنا لا۔ لیکن امن شیر، پتہ کی، تیرے منہ تے ایہہ گلاں سوٹ نہ کردیاں۔ ثنا، پیار ہمیشہ قربانی منگدا ہے، تے جیویں توں قربانی دتی ہے، میں وی قربانی دے چھڈی ہے۔ ہن ماشاءاللہ، میری گل سن، ہن ایہہ تہاڈے گلے شکوے بندے ہی نہیں۔ ماشاءاللہ، ہن جوڑی بہت پرفیکٹ ہے، نہ تینوں کوئی گل کرسی، نہ مینوں کوئی گل کرسی۔ امن شیر، توں میرے تے کوئی ناراض؟ نہیں، نہیں، توں میرا مینوں خود آکھیا، میں کوئی تہاڈے وچ پھوٹا نہیں پایا ثنا۔ میری دعا ہے اللہ پاک تہانوں ہمیشہ قائم دائم رکھے تے آمین، آمین۔ تیری جھولی ساوی کرے رب ساڈی۔ جلد توں جلد۔ توں کیوں پریشان ہوندی پئی؟ میں تے اتھے حیران ہاں، تینوں ہن اتنا 6 مہینے سانوں ہو گئے، توں اج تک ایہہ میرے نال رویہ نہیں کیتا، تے اج توں حیران ہوئی کھلی ہے۔ داؤد، میں پریشان نہیں ہاں، میں اس بندے دی سوچ توں مینوں ٹینشن بن گئی کہ یار توں وی اس نال اس گل دے وچ شامل ہے۔ بالکل، ساڈے دوواں دی ایہہ صلاح مشورہ، اس مینوں خود آکھیا کہ یار میں اوہدی زندگی عذاب نہیں بناونا۔ اس تیرے کن اچھا فیصلہ کیتا، اس کوئی برا فیصلہ نہیں کیتا، نہ ہی اوہدا جیہڑا ہے، اوہدے دل وچوں تیرے کن کوئی پیار گھٹیا ہے۔ اس قربانی دتی۔ میں اس نوں آہدا رہیا کہ امن شیر، میری وجہ توں تسی علیحدہ نہ ہووو، میں اپنی ضد چھوڑدا۔ اس آکھیا تیری ضد نہیں، تیرا دیوانہ پن ہے، توں اوہنوں پیار کردا ہے، توں اوہنوں اپنا، میں خود اس توں دور ہونا چاہندا۔ تیرا پیار ایہو ہا کہ توں اک جھوٹ دا آسرا لے کے توں میرے نال شادی کیتی ہے؟ آہدن پیار تے جنگ وچ سارا کجھ جائز ہوندا ہے۔ ایہہ جھوٹ کوئی نہ، میں تینوں پاون کن، میں پہلے ہی تینوں دسیا، تینوں حاصل کرن کن میں کسے حد تک وی جا سکدا۔ اور ایہہ جھوٹ، اس جھوٹ توں تینوں کوئی نقصان ہویا توں تاں مینوں دس، یا میں تینوں کوئی اوکھ دتی ہے اتنے ٹائم دے وچ؟ ٹھیک ہے داؤد، ایہہ گلاں ہن ساریاں فضول ہن۔ ٹھیک ہو گیا جو اس میرے نال کیتا تے جو توں میرے نال کیتا۔ چل اس گل نوں دفع کر، چل چلیے، ٹھیک ہے؟ لیکن میرے نال اک گل دا وعدہ کر، ہن توں میرے نال ناراض تاں کوئی نوں، نہ میرا کوئی قصور ہے۔ نہیں، میں تیرے نال ناراض کوئی نہیں، میں اپنی قسمت تے افسوس ہے مینوں کہ میری قسمت انج دی ہے کہ میں جس شخص نال اتنی محبت کیتی، اس نے میرے نال اتنا وڈا دھوکا اس دتا مینوں، اتنا وڈا اس the plan I. اس تیری زندگی برباد ہون توں بچائی، او خود آہدا ہے۔ اچھا، ٹھیک ہے۔ توں چل اگے، ساریاں گلاں گھر کرساں۔ بہو۔